بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا سوہنے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے جد بھی میں قرآن دے ورگے بھول دہاں جد بھی میں قرآن دے ورگے بھول دہاں کھل جان دے احوال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے کیا باتانے کیا باتانے کیا باتانے سونے تیرے حسین دیاں کھیڑے جیڑے نال نے تیریاں زلفاں دے کھیڑے جیڑے نال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جگہ دے پیر رب دے حبیب شیمہ دے ویر بدر منیر ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے بے شمار لا تعداد درود و سلام حسنین کریمین دے نانا جان واسطے سیدہ فاطمہ دے ابا جان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس. حضرات آج دا عظیم و شان بے مثال شان اہل بیت و سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ شہادت سیدنا امام حسین واقعہ کربلا سانحہ کربلا اس حوالے نال آج دا عظیم و شان پروگرام انتہائی قابل احترام علاقے دے معروف ہستی معزز ہستی میرے انتہائی قابل احترام مخدوم و محسن محترم جناب چودھری محمد عاشق جٹ صاحب حفظہ اللہ تعالی اللہ پاک چودھری صاحب نو صحت و ایمان والی خیر و عافیت والی تندرستی والی نیکی اور تقوی والی لمبی زندگی عطا فرمائے. خطیب مسجد حاضہ محترم جناب قاری محمد افضل صاحب حافظہ اللہ تعالی محترم جناب امام مسجد حافظ عبدالمنان صاحب حافظہ اللہ تعالی علاقہ برد معزز علماء قاری محمد ارشد صاحب حافظہ اللہ تعالی محترم جناب حضرت مولانا محمد حنیف ربانی صاحب اور محترم جناب حافظ محمد امین صاحب حافظہ اللہ تعالی علماء طلباء سامعین اللہ پاک تمام بھائیاں دی آج دی حاضری قبول فرمائے. اس پروگرام نو اللہ پاک قبول فرمائے ساڑھے سبنا واسطے نجات دا ذریعہ بنائے اچھی آمین کو. شیر پنجاب بڑی شاندار گفتگو فرما چکے نے میرے ذمہ جو ڈیوٹی لگائی ہے اس حوالے نال چند گزارشات توجہ ہے میری طرف توجہ ہے ذرا گوٹے چھڑ کے بہو تے ادھر میری طرف دیکھو ساؤنڈ والے بھائی اگے اپیل ہے ذرا ایندی ایکو بیس کٹ کر کے نہ سادہ آواز چلاؤ گل سمجھ آنی چاہیے شور نہ ہوئے بات سمجھ آئے اللہ پاک تیرے ساؤنڈ اندر برکتاں عطا فرمائے. ویڈیو والے بھائی ساؤنڈ والے بھائی دیگر انتظامیہ جن بھائیوں نے محنت کی تھی اور جتنے آئے نے اللہ پاک سبنا تے راضی ہو جائے. حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھرانے دا تذکرہ آپ دی آل دا تذکرہ محرم دی اج 11 ہے محرم دی 11 تاریخ ہے. اسلامی لحاظ نال محرم دا سال دا پہلا مہینہ ہوندہ ہے. ادھر میری طرف دیکھو انگریزی لحاظ نال سال دا پہلا مہینہ جنوری اسلامی لحاظ نال محرم دا مہینہ سال دا پہلا مہینہ ہوندہ ہے. محرم دی 10 تاریخ سن 61 ہجری فرات دے کنارے ایک میدان ہے جنہوں کرب و بلا کیا جاندہ ہے. کربلا حضرات اس میدان اندر ایک بہت بڑا سانحہ واقعہ رونما ہویا ہے. شہادت نواسہ رسول جگر گوشہ سیدہ فاطمہ بطول سیدنا امام حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ سیدنا حسین پاک دی شہادت والا واقعہ سانحہ. تو حضرات اس واقعہ دی وجہ نال محرم نو اور 10 محرم نو اور زیادہ پذیر آئی اور شہرت حاصل ہوئی. توجہ میری طرف رہے اس تاریخی نقطہ نظر نال اور مہینے دی مناسبت نال اور موقع بھی ہے چودھری صاحب نے میری ڈیوٹی لگائی ہے کہ نبی پاک دے عظیم نواسے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دا تذکرہ اور زندگی دے آخری لمحات شہادت دے حوالے نال کچھ چند دوست احباب دے سامنے گزارشات ہو جان. اللہ کرے اہل بیت و آل رسول دی سچی محبت اللہ پاک نصیب فرمائے. اچھی آمین کہہ دو. توجہ میری طرف میں بلا تخیر اپنی بات نو شروع کرنا چاہنا. صحیح مسلم دی ایک روایت پیش کرانگا پھر انشاءاللہ پے در پے میں کوشش کرانگا زیادہ تو زیادہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی احادیث تساں احباب دے سامنے پیش کریں تاکہ مسئلے دی وضاحت ہو جائے اور بات سمجھ آ جائے. پیارے آقا علیہ السلام نے حضرات الوداعی حج کرن دے بعد شاندار خطبہ ارشاد فرمایا
میں دوبارہ اپیل کرانگا گوڑے چھڑ دے ہو تے میں اینج دی تقریر نہیں کرنا چاہتا کہ تقریر ساری اتوں لنگ جائے تو تساں سارے تھلے آ جاؤ. انج دا واز کرن دا کوئی فائدہ بھی نہیں تے نہ ہی میں کرنی ہے. میں چاہنا تواڈے دل دماغ دے اندر باتاں اتر جان, تانوں بات سمجھ آئے تے بین دا مول پہ جائے. جلسہ کروان دا اے کانفرنس اور پروگرام دے اندر آن دا کروان دا مول پہ جائے, عرش والا داتا راضی ہو جائے. ادھر میری طرف دیکھنا, حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے خطبہ ارشاد فرمایا, فرمایا صحابیو میں تو آٹے اندر دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں, دو چیزاں تو آٹے اندر چھوڑ کے جا رہے ہیں. علماء تشریف فرمانے, میں صحیح مسلم دی حدیث تو آٹے سامنے پیش کر رہے ہیں. پیارے آقا فرماندے نے دو باتاں, دو چیزاں تو آٹے اندر چھوڑ کے جا رہے ہیں. مضبوطی نال پکڑو گے کدی صراط مستقیم تو نہیں ہٹ سکو گے, جنت رستے تو کدی نہیں ہٹ سکو گے, گمراہ نہیں ہو سکو گے. یہ دو چیزاں نو مضبوطی نال پکڑو, دنیا اندر بھی کامیابی, آخرت نو بھی کامیابی. وہ دو چیزاں کیڑیاں؟ پہلے نمبر تے میرے اور تواڈے مرشد پاک نے فرمایا کتاب اللہ, اللہ رب رحمان دی کتاب قرآن پاک کلام الہی, قرآن پاک تے عمل کرتے رہنا اے ترغیب دلائی ہے. قرآن ہدایت ہے, قرآن روشنی ہے, ہدایت دا شر چشمہ ہے, دنیا اندر بھی عزت دا سبب, آخرت نو بھی عزت دا سبب. پہلی گل قرآن پاک. دوسری بات جو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائی ہے, فرمایا میرے اہل بیت, میرے اہل بیت. اور خدا دی قسم علماء بیٹھے نے, میں گپ نہیں مارن لگا نہ ہی میں کوئی پیدل خبر چھڑن لگا. میری طرف دیکھنا, نبی پاک نے اہل بیت دا نام لے کے 3 مرتبہ بات نو دہرایا. 3 مرتبہ امام کائنات نے فرمایا صحابیو خدا را میرے اہل بیت دا خیال کرنا. 3 مرتبہ فرمایا لوگو میں اپنے کرانے دے متعلق, اپنی آل دے متعلق, اہل بیت دے متعلق تو انہوں رب دا واسطہ دے رہے ہیں, اللہ پاک کو ڈرا رہے ہیں. 3 مرتبہ اے نبی پاک نے بات دہرائی, فرمایا قرآن پاک تے عمل کرتے رہنا تے میرے کرانے نال حسن سلوک کرتے رہنا, میرے اہل بیت نال محبت کرتے رہنا. دنیا اندر بھی عزت, آخرت نو بھی عزت ہے. اہل بیت سر فرست نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا ازواج مطہرات, آپ دیا بیٹیاں حضرات. اہل بیت اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے داماد سیدنا مولا علی رضی اللہ تعالی عنہ, اولاد علی اہل بیت اندر, اولاد عقیل رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت اندر, اولاد جعفر رضی اللہ تعالیٰ عنہ, اولاد عباس, یا اینج سمجھو جنہ تے نبی پاک نے صدقہ لینا اور کھانا حرام قرار دیتا ہے, وہ آپ دے اہل بیت نے. اور اہل بیت دے متعلق قرآن پتہ کی حمد ہے, فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا. آمینہ دلال دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کر کے حضرات اس بات دی وضاحت کر دیتی ہے, فرمایا نبی پاک تے کرانے والو رب نے ارادہ کر لیا, اللہ پاک نے نبی پاک تے کرانے نو آپ دے اہل بیت نو پاک کر دیتا تمام قسم دیاں برائیاں تو, عیباں تو, فسق و فجور تو. اللہ پاک نے پاک تے صاف کر دیتا. وَيُطَهِرَكُمْ تَطْهِيرًا.
اہل بیت دے بابے بھی پاک نے، اہل بیت دے جوان بھی پاک نے، اہل بیت دیاں خواتین بھی پاک نے، اہل بیت دے بچے بھی پاک نے۔ اللہ ذوالجلال نے اہل بیت یعنی نبی پاک دے گھرانے نو پاک تے صاف کر کے انہاں دی عظمت نو اور چار چن لا دیتے نے۔ اس کائنات اندر سب نالوں اچا گھرانا نبی پاک دا گھرانا۔ امیاں جویں صحابہ کرام دا ادب کردے ہو، اسی طرح نبی پاک دے گھرانے دا دورا ادب دا حق بند ہے۔ ایک تے نبی پاک دا کلمہ پڑھے مقام صحابیت، دوجا نبی پاک نال خون دا رشتہ ہے۔ آپ دے اہل بیت نے اہل بیت دا ادب کرنا ساڑھے تے دگنا حق بندہ فرض بندہ ہے۔ ادھر میری طرف گھنا میں دو جملے پیش کر اللہ کرے گل سمجھ آ جائے۔ سبحان اللہ دی آواز آنی چاہی دیئے۔ حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالے، حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالے، سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثالے، سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثالے۔ رب نے اپنے محبوب پیغمبر نو کتنی عظمت دیتی، کتنی شان دیتی۔ ادھر میری طرف کھڑا علم نشرح دے سینے والا، ملیا نبی جو مدینے والا، علم نشرح دے سینے والا، ملیا نبی جو مدینے والا، قسم خدا دی اس خزانے دی نہیں ملتی مثالے، سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثالے۔ امام کائنات خود عظمتاں والے، آپ دا پورا گھرانا عظمتاں والا۔ حضرات میری جڑی آج ڈیوٹی لگی ہے، نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ عظمتاں والی، سیدہ فاطمہ دے کر والا، میرے پاک پیغمبر دا دماد سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ بھی عظمت والا۔ اور میاں علی کون ہے؟ فاتح خیبر علی۔ خدا دی قسم نبی پاک نے فرمایا علی تیرے نال مومن بندے پیار کرنگے، منافق بندہ کدی بھی علی نال محبت نہیں کر سکتا۔ رضی اللہ تعالیٰ نو جندے دل اندر علی پاک دا پیار او بندہ مومن ہے۔ اے صحیح مسلم دی روایت، رب کعبہ دی قسم میرا تے میری جماعت دا عقیدہ نوٹ کرو، ساڈا پیغام کیے، دعوت کیے، منہج کیے، سی آنے کیاں۔ حضرات اساں لڑائیاں نہیں جے پاندے، آؤ ذرا محبت پری دعوت سنو۔ جیڑا علی پاک نہ محبت کرے او مومن بندہ، ایمان والا بندہ، جندے دل اندر علی پاک دی محبت نہیں، خدا دی قسم ہوندا ایمان نال کوئی تعلق نہیں۔ اے میرا تے میری جماعت دا عقیدہ ہے۔ اور میرے پاک پیغمبر فرما رہے نے فاطمہ بیٹی میری دل دا ٹکڑا، میرے جگر دا ٹکڑا ہے۔ آقا فرماندے نے فاطمہ نو جیڑا میری بیٹی نو دکھ دے وے کوئی آکے میں نو دکھ دے وے گا۔ اور نبی پاک فرماندے نے جنتی عورتوں دی میری بیٹی سردار ہے، خواتین جنتی سردار فاطمہ رضی اللہ تعالی عنہا ہے، جنتی عورتاں دی سردار فاطمہ۔ حضرات صرف ایک جملہ بہت نہیں، حسنین دی ہے اماں غمخوار فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے پاک پیغمبر دے دل دا چین سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت علی پاک، علی دی عظمت کیا کہنے۔ امیاں ایتھے ایک جملہ اور بھی سن لو، کڈا سونا لگتا جے نام علی دا، پھر گو اچھی گو، لگتا تو انو چول نہیں لبے
بعد لبنے نے اے جڑے بیٹھے نے چودھری صاحب اے پٹرول تے نے اے جڑے بیٹھے سی این جی تے نے دیکھ لو حضرات تسی چلو سی این جی تے بھی گزارا ہوئے گا پٹرول مہنگا ہے انشاءاللہ چ سی این جی بھی چلے گی ادھر میری طرف دیکھنا کڈا سونا لگدا جے کڈا اچا لگدا کڈا سچا لگدا کڈا پیارا لگدا ہے نام علی دا ہر مومن سچا ہے غلام علی دا باں کھڑی کر کے کو سبحان اللہ کڈا سونا لگدا جے نام علی دا ہر مومن سچا ہے غلام علی دا مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر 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 علماء جان دے نے حضرت علی پاک دا نام انہاں دی امی نے حیدر رکھیا حیدر دا معنی ہوندا بپھریا شیر جڑا مڑ مڑ کے دشمن تے حملہ کرے انہوں حیدر کیا جاندا علی حیدر رضی اللہ تعالیٰ نو مسجد نبوی دا ویکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا ہے امام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا کڈا پیارا لگدا ہے نام علی دا ہر مومن سچا ہے غلام علی دا کڈا سونا لگدا جے نام علی دا رضی اللہ تعالی عنہ حضرات سیدنا علی پاک سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ جے زندگی رہی رب نے موقع دیتا زندگی رہی انہاں دی عظمت اندر پھر میں گفتگو کرانگا چونکہ آج میرے ذمے علی پاک دے بچیاں دا تذکرہ حسنین کریمین دی عظمت دے حوالے نہ ڈیوٹی لگی ادھر میری طرف کھڑا اللہ پاک نے 3 ہجری دے اندر علی پاک میں ایک بیٹا دیتا حضرات سیدنا علی نے اندہ نام حرب رکھ دیتا حرب دا معنی ہندہ جنگ جو لڑاکا بندہ بہادر آدمی حضرت علی چونکہ بہادر نے بڑیاں بڑیاں جنگاں دے اندر نام بر پلوانہ دیاں توڑا لان والا علی رضی اللہ تعالیٰ نو اپنے بیٹے دا نام حرب رکھیا آمینہ دے لال تشریف لے آئے میرے پاک پیغمبر فرماندے نے علی جڑا رب نے تینوں بیٹا دیتا ہے مینوں نواسا دیتا ہے کی نام رکھے آئی علی پاک فرماندے نے سونےو میں اپنے پتر دا نام حرب رکھے ہے میرے آقا فرماندے نے علی میں اندہ نام چینج کر کے ایک روایت اندر ہوندہ ہے آمینہ دلال فرماندے نے مینوں اللہ پاک دا آرڈر ہے میں رب دے آرڈر نال تیرے پتر دا اپنے نواسے دا حرب نام چینج کر کے آج دے بعد حسن رکھ دیتا ہے بڑے بیٹے دا نام حسن رکھیا رضی اللہ تعالیٰ نو 7ویں دن نبی پاک نے عقیقے کیتے نے اے سر منڈوا کے بال تول کیندے برابر چاندی صدقہ کیتی سن 4 ہجری اندر اللہ پاک نے ایک اور بیٹا دے دیتا میرے آقا تشریف لے آئے فرمایا علی اس بیٹے دا کی نام رکھیا فرمایا اپنے پرا والا جعفر نام رکھیا ہے میرے آقا فرماندے نے علی مینوں اللہ پاک دا آرڈر ہے میں تیرے پتر دوجے بیٹے دا نام جعفر چینج کر کے حسین رکھ دیتا ہے 7ویں دن عقیقے کیتے گئے حسین پاک دا سر منڈوا کے بالاں نو تول کے برابر چاندی صدقہ کیتی گئی حضرات میری طرف کھڑا علی دا پیارا ایتے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین پھر کہہ دیو حسن پیدا ہوئے زہرا حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے رضی اللہ تعالیٰ نو حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے
گھڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو او ویڑے وچ ویر نو کھڑاندی ایک بہن علی دا پیارا اتے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین دے دیوانیاں دی تی چک جامعہ مسجد ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو ایتھے حسین دے دیوانیاں دی لگی ہوئی لینے علی دے دیوانیاں دی حسین دے دیوانیاں دی اے لگی ہوئی لینے علی دا پیارا اتے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حضرات میرے پاک پیغمبر نو حسن حسین دونوں نواسیاں نال محبت بڑی ہے اپنوں پیار بڑا ادھر میری طرف دیکھنا میں قرآن پاک دی ایک آیت تو انہوں سناواں محدثین نے اسے قرآن پاک دی آیت دے تحت حسن و حسین دا تذکرہ کیتا کیوں فرمایا کہ نبی پاک دی زندگی ساڑھے لی بہترین نمونہ آپ دی زندگی بہترین نمونہ ہے وہ لوگوں امام کائنات اپنے نواسیاں نال بڑی محبت کر دے تو سانو چاہیے نبی پاک دی زندگی نو نمونہ سمجھ دیا حسنین کریم میں نال محبت کریے اور ذرا قرآن سنو پھر میں اسے آیت دیتا ہے تو انہوں حدیثاں سناوا قرآن پاک دا مقام اللہ فرمان دینے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا آمینہ دلال دی زندگی ساڑھے لی بہترین نمونہ حضرات ان ذرا سنیاں جے محدثین نے ایتھے نبی پاک دی حدیثاں بیان کی تیاں حسنین کریم مہم دی عظمت سے آیت تحت بیان کی تھی ایک دن نبی پاک بازار اندر جا رہے نے یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ نو صحابی رسول بیان کرتا ہے اسا نبی پاک دے نال جا رہے ہیں سیدنا حسین پاک گلی اندر کھیل دے پہنے اہل بیت دے منن والے ہو میری طرفے کو حسین پاک دے دیوانے ہو گل سنے آنجے رضی اللہ تعالیٰ نو نبی پاک بیندے نے سیدنا حسین دی چھوٹی جی عمر گلی اندر کھیل دے پہنے نانے نو بے کے دو طرح نواسا خوشی اندر چھالا مارن لگ پیا کودنا شروع کر دیتا اچھلنا شروع کر دیتا صحابی بیان کر دینے نبی پاک گلی اندر بے گئے حسین پاک کھیل دیاں چھالا مار دیاں نانے پاک دے کولا کے جب بھی پالی ہائے میرے اللہ کیا تصور ہوئے گا کیا سین ہوئے گا کیا سما ہوئے گا اور میاں گل سنن والی میرے پاک پیغمبر نو دوترے نے نواسے نے نانے پاک نو جب بھی پالی میرے مصطفیٰ نے ایک ہاتھ حسین پاک دی تھوڑی تے رکھیا دوجا ہاتھ گدی تے رکھیا نبی پاک نے اپنے ہونٹاں نو حسین پاک دے ہونٹاں تے رکھ کے بوسے لینے شروع کر دیتے نے اپنے نواسے نو چمنا شروع کر دیتا آقا رخسار چم دے ہونٹ چم دے بوسے لے کے میرے آقا ذرا پیچھا ہٹے فرمایا صحابیو حسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْن خدا دی قسم جملے دے اندر بڑا کرانٹ جے ایک جملہ بڑا حضرات بڑا کمال جرم جملہ میرے پاک پیغمبر فرمان دینے حسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْن و صحابیو حسین میرے وچوں میں حسین وچوں حسین میرا خون ہے حسین میرا بیٹا ہے آقا فرمان دینے ان دنال میں نو بڑی محبت ہے اور نبی پاک کی فرما رہے نے ادھر میری طرف کھڑا حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چینے حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چینے میں وہ حسین وچوں میرے جو حسین اللہ دی سوئے میرے نبی دا کہنے
ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین علی دا پیارا اتے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رضی اللہ تعالیٰ نو آقا فرماتے نے حسین منی وانا من الحسین ایک گل اور کئی نبی پاک فرماتے نے اے میرے اللہ میں نو حسین نال بڑا پیار ہے یا اللہ تو بھی میرے نواز حسین نال محبت فرما اور اگلی گل نبی پاک فرماتے نے میرے اللہ جیڑا بندہ حسنین کریمین نال محبت کرے میرے حسین نال محبت کرے میرے حسن نال محبت کرے اے میرے اللہ اس بندے نے تو اپنا محبوب بندہ بنا لے پتہ لگا اللہ پاک دا قرب چاندے ہو اللہ پاک دی محبت چاندے ہو پھر حسنین کریمین نہ محبت کرو اللہ پاک تو انو اپنا محبوب بندہ بنا لوے گا اور پھر نبی پاک فرماندے نے میرے نواسیاں چو بہترین پیارا نواسا حسین رضی اللہ تعالیٰ نو حضرات میری طرف دیکھنا صحابہ بیان کر دے یہ تھے میں ایک اور حدیث تیسری حدیث سنا لگا ہوا عشاء نماز پڑھ کے نبی پاک فارغ ہوئے میری طرف ایکھنا غلطیاں نہ سننا عظمت آل نبی بھول نہ جانا لوگو کئی ناس بھی خارجی تو انو حضرات تجھے غلط پاسے لانگے خدا دی قسم حسنین کریمین تے بکواس کرنگے اور کئی بے ایمان مولا علی پاک دے خلاف گلان کرنگے سن لو ان ناس بھی نے انہاں دا دین اسلام نال کوئی تعلق نہیں خدا دی قسم میں صحیح حدیث تو انو ایک سنان لگا سب مستدرک حاکم دی سکے بند روایت ابو سعید خدری فرماندے نے جگان دے پیر نے فرمایا اے میرے اللہ عرشاں والے ربا جیڑا میرے اہل بیت نہ بغض رکھے انہوں جہنم دا الٹا کر کے جہنم دا پالن بنا دے اور دوجی روایت میرے آقا فرمان دینے لوگ کو میں نو قسم میں رب ذوالجلال دی جن دے دل اندر اہل بیت آل رسول دا بغض رکھے آئے وہ بندہ کدی بھی رب دی جنت اندر نہیں جائے گا وہ بندہ رب دی جہنم اندر جائے گا وہ پکا لانتی خبیث بندہ ہے جن دے دل اندر حسین پاک دی محبت نہیں وہ فاسق فاجر ہو سکتا ہے لانتی ہو سکتا ہے جہنم جا سکتا ہے رب دی جنت اندر کدی نہیں جا سکتا عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو حضرت ابو ہریرہ بیان کر دے ایک دن عشاء دی نماز مسجد نام ابو ہریرہ نا خدا دی قسم اے ابو ہریرہ او نبی پاک دا صحابی ہے جنہوں 5374 حدیثاں زبانی یاد سن جے طالب علم نو موقع ملیا پھر جدو میں آیا ابو ہریرہ دی عظمت اندر بھی انشاءاللہ بیان ہوئے گا ابو ہریرہ دیاں بیان کیتی ہیں حدیثاں سنو ابو ہریرہ بیان کر دینے رضی اللہ تعالیٰ نو نبی پاک کی شادی جماعت کروا رہے ہیں حسن و حسین نبی پاک دی کانڈ تے چڑھ جاندے کمر تے چڑھ جاندے آقا جدو سجدہ کرتے کانڈ تے چڑھ جاندے ایک دوجی روایت اندر ہوندہ ہے ایک دن نبی پاک نے سجدہ لمبا کر دیتا ہائے میرے اللہ ایک نماز دا سجدہ بڑا لمبا کیتا ہے صحابہ دینے سونے اس نماز اندر سجدہ بڑا لمبا کیتا جے گل کیے میرے مرشد فرمان دینے صحابی ہو حسن و حسین نانے دی کمر تے چڑھ کے کھیل دے پیسن میں مناسب نہیں سمجھیا سجدہ چھوٹا کرا نانے نے نماز دا سجدہ ہی لمبا کر دیتا ہے تاکہ حسن و حسین رج رج کے کھیل لین آج عشاء دی جماعت ہو رہی ہے میرے پاک پیغمبر جماعت تو فارغ ہوئے حسنین نبی پاک نال کھیل دے رہے جدوں جماعت ہو گئی یہ دونوں نواسے نبی پاک دی گود اندر آ کے بے جاندے نے اے ران تے آ کے بے گئے میرے آقا دونوں نو چمی جاندے فرمایا صحابی ہوئے میری بیٹی فاطمہ دے بیٹے نے
اللہ پاک نے پوری کائنات دی نسل پتران چو اگے چلائی ہے. میرے آقا فرماندے نے اللہ پاک نے میری نسل میری بیٹی فاطمہ چو اگے چلائی ہے. اے میرا خون ہے میرے بیٹے نے. حضرت ابو ہریرہ قریب آئے, میرے آقا فرماندے نے ابو ہریرہ اے دونوں نواسیاں نو چک لے. اگلی گل بڑی کمال جے, موٹیاں تے چک لے تے جا انہاں دی امی فاطمہ کول چھڈیا. بدل بنے ہیں, بارش دا امکان, آسمانی بجلی کڑاکے مار دی پئی ہے. تانوں پتہ ہے بدل بنے ہوئے تے گلیاں دے اندر اندھیرا چھا جاندا ہے. اہل بیت دیو دیوانے ہو, حسن و حسین دی عظمت اندر جے سمجھ آ جائے. خدا دی قسم بڑی کمال گل سنان لگا. حضرت ابو ہریرہ نے موڈیاں تے جنتی شہزادیاں نو چکے ہیں, لے کے گلی اندر تر پے. گلی اندر اندھیرا, صحابی بیان کردہ لوگو مینوں تے کچھ نظر نہیں ہوندا, اندھیرا بڑا ہے. اچانک آسمانی بجلی نے لشکارا ماریا, آسمانی بجلی نے چمکارا ماریا. اور تی چٹ دیو جٹو تے راجپوتو ایتھے بجلی چمکارا مار دیئے. ادھے سکنٹ لی پھر گلی اندر اندھیرا ہو جاندہ ہے. مدینے دیاں گلیاں دی اندر عجیب ماحول ہے. ابو ہریرہ بیان کر دینے میں گلی اندر حسن و حسین میرے موڈیاں تے بیٹھے نے. اندھیرا, اچانک آسمانی بجلی نے چمکارا ماریا. اللہ پاک نے آرڈر کر دیتا ہے نی بجلیے جب تک جنتی جوان اہل بیت شہزادے حسن و حسین اپنی اماں فاطمہ دے کول نہ پہنچ جان, اتنی دیر تک گلی اندر دوبارہ اندھیرا نہ ہوئے. اے بجلی رک گئی, آسمانی بجلی برابر کھڑی ہو جاندی ہے. ابو ہریرہ بیان کرتے نے رضی اللہ تعالیٰ نو آندے نے گلی اندر روشنی چھا گئی. میں جلدی جلدی ترتا جا رہے ہیں. سیدنا حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما دونوں نو انہاں دی امی فاطمہ دے حوالے کرے چھوڑ کے میں واپسی مڑیا. جب تک حسنین گلی بازار اندر گلی اندر چانن کھڑا رہا ہے. جدوں حسن و حسین کرے پہنچ گئے گلی اندر دوبارہ اندھیرا چھا جاندہ ہے. پھر کہنا پائے گا عظمت آل نبی بھول نہ جانا لوگو, عظمت آل نبی بھول نہ جانا لوگو. ترمذی دی روایت ہے, نبی پاک ایک دن جمعہ پڑھا رہے ہیں, خطبہ دے رہے ہیں. نوجوانوں بابیو سنو لوگو, جمعہ پڑھان دیاں حسن و حسین مسجد اندر آئے رضی اللہ تعالیٰ عنہما. انہ دی امی فاطمہ نے فرمایا نہلایا تو آیا, سونے سرخ رنگ دے کپڑے پوائے نے. فرمایا پترو جاؤ نانے پاک پچھے جمعہ پڑھ کے آؤ. حسنین کریمین جدو مسجد اندر ہے, عمر چھوٹی, ادھر میری طرف ایکو, چھوٹی جی عمر مسجد اندر آئے تے میرے تیرے مرشد پاک جمعہ پڑھا رہے نے. نبی پاک دیاں نظرہ پئیاں, صحابہ جمعہ پڑھتے پہنے, نظر مسجد چمبار گئی. جدو سین اندر حسن و حسین داخل ہوئے نا, ٹھڈا لگ دے بڑا پرا حسن زمین تے ڈگ پہندہ, چھوٹے پرا حسن نے پکڑ کے کھڑا, حسین نے پکڑ کے کھڑا کیتا. تورن لگے حسین ڈگ پیا, کدے جناب حسن ڈگ جاندہ ہے, کدے حسین پاک زمین تے گر جاندے. میرے تیرے مرشد پاک نے منظر ویکھیا, خدا دی قسم لوگو آمینہ دے لال نو اے گل برداشت نہیں ہوئی. نبی پاک نے جمعہ بند کر دیتا ہے, خطبہ بند کر دیتا ہے, جمعہ روک دیتا. نبی پاک نے ممبر تو نیچے اتر آئے, آقا بار تردے پہنے, صحابہ بیندے نے گل کیے. نبی پاک سبا چیر دیاں بار چلے گئے. جتے حسنین کریمین ڈگے ہوئے نے اوتھے نبی پاک جا کے بہ گئے. اپنے دونہ دھوتریاں نو کھڑا کیتا, نواسیاں نو کھڑا کیتا, کپڑے جھاڑے, منہ متھا چمے ہیں, بوسے لینے. دونہ نواسیاں نو چکیا, پھر دوبارہ ممبر تے آ کے نبی پاک نے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے. اور میں توڑے کو ایک سوال کرنا چاہنا, ایمانداری نہ جواب دیا جے. حسین پاک زمین تے ڈگ جان, حسن پاک زمین تے ڈگ جان, نانا جمعہ بند کر دے وے.
وے خطبہ بند کر دے وے او تی چک والے ہو جس نانے پاک نو حسین دا زمین تے ٹکنا گوارا نہیں اسے حسین نو کربلا دے اندر ذبح کر دیتا جائے کربلا دے اندر کٹ دیتا جائے گردن علیحدہ جسم علیحدہ ایمانداری نہ جواب دیو جس نانے نو حسین دا ڈگنا گوارا نہیں او کٹنا کیویں گوارا کرے گا نانا پاک حسین دا کٹنا کیویں گوارا کرے گا نہیں سمجھائی ایتھے ایک اور حدیث سنا دینا حضرت ابو ہریرہ مل کے کو رضی اللہ تعالیٰ نو خدا دی قسم لوگو میں نوکری کرنا چاہنا آل رسول دی اہل بیت دی نوکری کرنا چاہنا میں خادم اہل بیت دا میں نوکر اہل بیت دا میں نوکر آل رسول دا اے سنو لوگو تیان دے نال حضرت ابو ہریرہ دا آخری ویلے اور مرکز ابو ہریرہ اندر آنے والو ابو ہریرہ دا آخری ویلے رضی اللہ تعالیٰ نو مروان آئے گفتگو شروع ہوئی حضرت ابو ہریرہ نے حسن و حسین دیاں گلاں شروع کر دیتیاں نے رضی اللہ تعالیٰ نو مروان آندہ ہوئے ابو ہریرہ جدوں بھی میں تیرے کو لایا تو حسین پاک دا حسن پاک دا تذکرہ کرنا ہے ادھر میری طرف دیکھنا انہاں دا ذکر کرتا رہنا ہے حضرت ابو ہریرہ رون لگ پے گل سن کے رون لگ پے آندے نے مروان میں کیوں نہ حسین پاک دا تذکرہ کرا حسین نبی پاک نو محبوب ہی بڑا سی رضی اللہ تعالیٰ نو یہ حسینی تذکرہ ہے یہ حسینی تذکرہ ہے جس پہ سب عالم فدا ہے جنہوں نے سیکھا نہیں سر جھکانا جنہوں نے سیکھا نہیں سر جھکانا وہ ہے مولا علی کا گھرانہ یہ حسینی تذکرہ ہے جس پہ سب عالم فدا ہے جنہوں نے سیکھا نہیں سر جھکانا وہ ہے مولا علی کا گھرانہ رضی اللہ تعالیٰ عنہ سیدنا ابو ہریرہ زارو قطار رو پہ اعتراض کرن والا آندا ہے ہر ویلے حسن و حسین سے یہی گلاں کر دیو ابو ہریرہ فرمان دینا مروان سن لے میں کیوں نہ حسنین کریمین دی عظمت بیان کرا میں کیوں نہ آل رسول دا تذکرہ کرا میں کیوں نہ حسنین دی عظمت اندر گفتگو کرا حضرات تھے پھر بڑی کمال حدیث سنائی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال حضرت ابو ہریرہ فرما رہے نے رضی اللہ تعالیٰ نو آندہ میں نبی پاک دے نال دیگر صحابہ بھی ایک دن جا رہے ہیں حسن و حسین دے رون دی آواز آئی حسنین کریمین رون دے پہنے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹی فاطمہ نہیں میری یہ دھی ہے حسن و حسین کیوں روندے پہنے رضی اللہ تعالیٰ عنہما تے سیدہ فاطمہ فرمان لگیاں ابو جی گھر دے اندر کئی دنوں کے مزدوری نہیں لگی علی پاک دی رضی اللہ تعالیٰ عنہ کھان واسطے کچھ نہیں کھانوں کھانا نہیں ہو پینوں پانی کوئی نہیں بھوک پیاس دی وجہ نال حسنین کریمین روندے پہنے میرے پاک پیغمبر پریشان ہو گئے آقا فرمان دینے صحابیوں میرے پروانیوں جاؤ پانی تلاش کرو پانی تلاش کیتا گیا بوند پانی دی نہیں ملی صحابہ دینے سونیوں پانی کوئی نہیں میرے آقا گلی اندر بہ گئے فرمایا بیٹی فاطمہ حسن نو بار کل دے رضی اللہ تعالیٰ نو حسن پاک روندے روندے بار آئے میرے تیرے پاک
پیغمبر نے اپنے نواسے بڑے نواسے حسن رضی اللہ تعالی عنہ نو پکڑیا روندے بچے دے آنسو صاف کیتے منہ متھا چومیا سینے لایا نبی پاک نے اپنی زبان بار کٹی اور تی چک والے ہو میں سمہ تاری نال بات طرز کر رہے ہوں گپا نہیں مارن آیا پیدل خبر نہیں جے سمہ تاری نال گزارش کر رہے ہوں آمینہ دے لال نے اپنی زبان بار کٹ لئی حضرت حسن پاک دے منہ اندر پا دیتی ہے نواسا حسن نبی پاک دا بیٹا حسن آمینہ دے لال دی زبان نو چوسی جاندے جی میں نیانے بھیٹر پیندے نے نپلا پیندے نے اینج نبی پاک دی زبان نو نواسا چوسی جاندے ہون نبی پاک دی زبان وچوں دودھ دی نیر چلی شہد دی نیر چلی خدا دی قسم میں نہیں جاندہ آسمان والا رب بھی بہتر جاندہ ہاں اتنی گزارش کر دینا اے میرے پاک پیغمبر دی زبان نہ جڑا لعاب لگ گئے ابو بکر دی ایڑی تے لگ جائے اللہ پاک شفاواں دے